پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ اسلاموفوبیا دی بدی ہوئی لہر اور مسلمانوں کے خلاف نفرت انگیز جرائم مودی دے ہندوستان وچ ایک معمول بن گیا ہے۔ مودی مسلمانوں دے حقوق اور انہاں دی مذہبی آزادی کو سر عام نظر انداز کردے ہوئے متنازع پالیسیوں تے عمل پیرا ہے۔ ہندوستان وچ مسلمانوں کو منظم امتیازی سلوک، تعصب اور تشدد کا نشانہ بنایا جا رہا ہے۔ غزہ تے جاری اسرائیلی جنگ سن ہندوستان وچ اسلاموفوبک جذبات اور تعصبات کو پوری دنیا دے سامنے بے پردہ کر دیتا ہے۔ غزہ تے اسرائیلی جہریت کو جائز قرار دے کے بھارت دی طرفوں مکمل حمایت دے اعلان سن بھارتی مسلمانوں دے دلاں کو مجھ زیادہ صدمہ پہنچایا ہے۔ فلسطینیاں اور انہاں دے سنگیاں دے خلاف گودی میڈیا دی نفرت انگیز بیان بازی اور جانبدارانہ رپورٹنگ سن پوری دنیا کو بھارت دے خوب سے باطن تھی واقف کر چھوڑیا ہے۔ سوشل میڈیا اکاؤنٹس تے نام نہاد بھارتی دانشوراں دی طرفوں فلسطینیاں دی حمایت کرنا والیاں کو ملامت کرنا واسطے مسلسل پروپیگنڈا کیتا جا رہا ہے۔ غزہ دی جنگ وچ اسرائیلی حکومت مودی دی طرفوں کھلی حمایت ان عرب ریاستاں واسطے جیڑی ہندوستان دے نال دوستی قائم کر رہی ہیں ایک لمحہ فکری ہے۔ مودی دی ہندوتوا حکومت وچ غاصب اسرائیل اور غاصب بھارت دے وچکار فوجی اور نظریاتی تعلقات تیڑے تھی تیڑے بدتے جا رہے ہیں۔ دوے پاسے ہندوستان دے محکوم و مظلوم مسلمان نفرت انگیز تقاریر، جسمانی حملیاں اور اسلاموفوبیا دا شکار ہیں۔ آر ایس ایس اور بی جے پی دے لیڈر کھلے جلسیاں وچ مسلمانوں دے قتل عام دا اعلان کر رہے ہیں۔ یہ سارے اقدامات ہندوستان وچ اسلاموفوبیا دا پتہ دے رہے ہیں۔